علیہ وسلم صلی اللہ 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 علیہ وسلم نظر مصطفیٰ دی دواوی شفاوی نظر مصطفیٰ دی دواوی شفاوی نظر مصطفیٰ دی دواوی شفاوی مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد ناممکن نو ممکن محمد جی کر دے ناممکن نو ممکن محمد جی کر دے ناممکن نو ممکن محمد جی کر دے عجب کموی کھاندیے نظر محمد عجب کموی کھاندیے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد شاہ جی دا واللہ ہر تھائی جارا شاہ جی دا واللہ ہر تھائی جارا شاہ جی دا واللہ ہر تھائی جارا کرے راج دو جگتے نظر محمد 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 مریض گناہ منگ لے نظر محمد مریض گناہ منگ لے نظر محمد نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی نظر مصطفیٰ دی ہے قدرت خدا دی خدا ویکھے جے ویکھے نظر محمد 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 صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے جدوں آقا تک دے گناہ جان چھڑ دے شفا دین دی سیاں تو نظر محمد شفا دین دی سیاں تو نظر محمد شفا دین دی سیاں تو نظر محمد صلی اللہ
علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم کوئی ہووے عاصی یا جنابی پاپی کوئی ہووے عاصی یا جنابی پاپی کوئی ہووے عاصی یا جنابی پاپی ولی کر دی ایک پلچ نظر محمد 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 خدا ویکھے جے ویکھے نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد نہ چھڈی تو پلا کدی شیخ جی دا نہ چھڈی تو پلا کدی شیخ جی دا نہ چھڈی تو پلا کدی شیخ جی دا جی چاویں تکے تینوں نظر محمد جی چاویں تکے تینوں نظر محمد جی چاویں تکے تینوں نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد خدا ویکھے جے ویکھے نظر محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ